أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. پروردگار نے فرمایا میری بڑی پاک ذات ہے جن نے اپنے خاص بندے نو رات دے نکے جے حصے دے وچ سیر کرائی. عرض کیتی یا اللہ سیر کتھوں کرائی ہے؟ پروردگار نے فرمایا من المسجد الحرام. اللہ کریم نے فرمایا میں مسجد حرام تو کملی والے دی معراج دا آغاز کیتا. عرض کیتی یا اللہ پھر کملی والے نو کتھے تک لے کے آئے؟ فرمایا الی المسجد الاقصی. کریم نے فرمایا میرا نبی مسجد حرام تو ٹریا, میرا نبی مسجد اقصی وچ تشریف لے کے آ گیا. مسلمانوں رب دے قرآن نے میرے نبی کریم دی معراج دا پہلا حصہ بیان کیتا. رب دے قرآن نے دسیا میرا نبی حرام تو ٹریا, میرا نبی مسجد اقصی وچ تشریف لے کے آیا. مسلمانوں اے جڑی مسجد حرام ہے اے سعودی عربیہ دے اندر مسجد حرام مکہ شہر دے اندر جڑی مسجد اقصی او مسجد اقصی فلسطین وچ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک 1500 میل دا سفر بندا ہے. رب نے فرمایا میں اپنے نبی نو رات دے چھوٹے جے حصے وچ سیر کرائی ہے. رب نے فرمایا میرا نبی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک آیا. رب دے قرآن نے دس دیتا ہے جڑا نبی مسجد حرام تو لے کے مسجد اقصی وچ آ سکدا ہے رات دے چھوٹے جے حصے وچ آ سکدا ہے. او رب دا یار رات دے چھوٹے جے حصے وچ عرشاں فرشاں دیاں سیراں وی کر سکدا ہے. فرمایا جے مسجد حرام تو مسجد اقصی تک جا سکتا ہے تو پھر رب دا یار عرشاں فرشاں دیاں وی سیراں کر سکدا ہے. اچھا اچھا بولو ذرا سبحان اللہ. ایک گل ہور نکتے دی سنو تے پھر انشاءاللہ گل نو تھوڑا جہا اگے لے کے چلنا. مسجد اقصی دا ذکر کیتا پچھلے جمعۃ المبارک میں اس بات تے گفتگو کیتی لیکن نقطہ میں پھر تھانوں دے چلا. فرمایا کہ جڑی مسجد اقصی نا اے مسجد جڑی ہے اے کی ہے, اے مسجد دی کی شان ہے, اس مسجد دا کی مقام ہے. اللہ کریم نے جدوں مسجد اقصی دی عظمت تے فضیلت تے رفعت تے بلندی دا ذکر اپنی پاک کتاب دے وچ بیان فرمایا نا اونج تے اور میرا رب مسجد اقصی دا ذکر قرآن دے وچ پیا فرماندا ہے. اے مسجد اقصی دا بڑا وڈا اعزاز ہے, اے بڑا مقام ہے. پر رب نے مسجد اقصی دا جدوں ذکر کیتا تے پھر مسجد اقصی دی فضیلت بیان فرمائی. جے بول دے سبحان اللہ تے پڑھا ہو رچا بولو ذرا سبحان اللہ. کہ اللہ کریم نے شان فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا. پروردگار نے فرمایا اے جڑی مسجد اقصی اللہ کریم نے فرمایا اے دا جڑا ماحول ہے اللہ نے فرمایا بڑیاں برکتاں والا ہے. اے جڑا مسجد اقصی دا ماحول ہے اے دے ارد گرد بڑیاں برکتاں نے, اے دے ارد گرد بڑیاں برکتاں نے. مسلمانوں مسجد وچ رب دیاں رحمتاں ہوندیاں نے پر جڑے والے مسجد اقصی دی واری آئی رب نے فرمایا مسجد اقصی دے وچ وی برکتاں نے, اے دے باہر وی برکتاں نے, اے دے
باہر بھی برکتاں نے۔ علماء فرماتے نے اللہ کریم نے اے کیوں فرمایا مسجد اقصی دے باہر بھی برکتاں نے؟ علماء فرماتے نے اے جڑی مسجد اقصی ہے اے دے ارد گرد اللہ دے نبیاں دیاں قبراں نے، رب دے ولیاں دیاں قبراں نے، انہاں دیاں قبراں نے جڑے اللہ والے نے، انہاں دیاں قبراں نے جنہاں نے اپنے رب دے نال یاری لگا لئی، انہاں دیاں قبراں نے جنہاں نے رب نو راضی کر لیا، انہاں دیاں قبراں نے جنہاں نے اپنے رب تو سارا کچھ قربان کر دیتا، رب دے قرآن نے دس دیتا اے جڑی مسجد اقصی ہے اے دا ماحول بڑی برکت والا اس واسطے وے کیونکہ ایتھے میرے ولیاں دیاں قبراں نے، رب دے قرآن نے دس دیتا ہے او جتھے رب دے ولیاں دیاں قبراں ہوندیاں نے اوتھے رحمتاں ہوندیاں نے۔ فرمایا جتھے اے مسجد اقصی دا ماحول بڑی برکت والا، فرمایا اے مسجد اقصی جڑی ہے نا اے میری نشانیاں چوں ایک نشانی ہے، میری نشانیاں چوں ایک نشانی۔ ادھر میرا نبی حضرت ام ہانی حضرت مولا علی شیر خدا دی بہن تے چچا زاد میرے نبی دی بہن، میرا نبی حضرت ام ہانی دے گھر آرام پہ فرما رہا ہے، میرا نبی آرام فرما رہا، جبریل فرماندے نے میں سدرۃ المنتہا تے بیٹھا، اچانک مینوں رب دی آواز آئی، اچا اچا بولو سبحان اللہ۔ جبریل فرماندے نے اچانک رب دی آواز آئی تے اللہ کریم نے ارشاد فرمایا جبریل جلدی آ جا، عرض کی یا اللہ حکم ہوئے، اللہ کریم نے فرمایا جبریل جنت سجا دیو، اج دوزخ بجا دیو، اللہ کریم نے فرمایا جبریل اج قبراں تو عذاب ہٹا دیو، فرمایا اج دی رات کسے دی روح قبض نہیں کرنی، اللہ کریم نے فرمایا جبریل سارے فرشتیاں نو کہہ دے سج سجا کے میرے یار دیاں راواں وچ کھڑے ہو جاؤ، اللہ کریم نے فرمایا سارے حور و غلمان نو کہہ دیو سج سجا کے اج جنت چوں باہر کھڑے ہو جاؤ۔ جبریل امین نے سنیا اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ اج قیامت آن والی ہے، اللہ کریم نے فرمایا جبریل نانا اج قیامت نہیں آن والی یار آن والا ہے، اج میرا یار آن والا ہے، اج میرا کملی والا آن والا ہے، جڑے بلے کسے عاشق نے ترجمہ کیتا تے عاشق نے بڑا سونا جہا رنگ پیش کیتا تے عاشق کہن لگایا جو ماہی ساڈا عرشاں تے اج ماہی ساڈا، نہیں جنی ذرا سارے میرے نال مل کے گونج پا دیو تے پڑھو یا جو ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے
امت دی قسمت نو جگاون چلے آئے ستی ہوئی ستی ہوئی تسی بھی میرا ساتھ دیو تے پڑھو ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے اج ماہی ساڈا حضرت جبریل امین فرماندے نے جڑے بلے مینوں اللہ کریم نے اے حکم دیتا میں جنت وچ آ گیا میں اعلان کیتا سارے جنت والے جنت سجا دیو سارے دوزخ والے اج دوزخ بجا دیو جبریل امین فرماتے نے میں فرشتیاں نوں آکھیا اج سارے سج سجا کے قطاراں دے وچ کھڑے ہو جاؤ جبریل امین فرماتے نے میں ساریاں حوراں نوں آکھیا سج سجا کے تسی بھی اج جنت چوں باہر کھڑیاں ہو جاؤ جڑے بلے فرشتیاں نے انعام سنیا جڑے بلے جنت دیاں حوراں نے سنیا غلمان نے سنیا جبریل دی بارگاہ وچ کہن لگیاں جبریل اج کی وجہ ہے اج ساریاں نوں سجن سجان دا حکم دیا دینا ہے جبریل امین نے فرمایا جنت والیو اے رب دی نورانی مخلوق اج کملی والا ارشادہ پرونا بنن والا ہے جبریل نے آکھیا اج رب دا یار رب دا ماہی یار مسلمانوں جڑے والے فرشتیاں نے سنیا جڑے والے جنت والیاں نے سنیا تے کہن لگے جبریل دس رب دا یار کنی دیر واسطے اج جنت دی سیر کرنے آ رہا عرشاں دیاں سیراں کرنے آ رہا کتنے سالاں واسطے آ رہا ہے حضرت جبریل امین دی بارگاہ وچ کہن لگے جبریل دس کنے سالاں واسطے کملی والا آ رہا ہے جبریل نے سنیا فرمایا کملی والا سالاں واسطے نہیں آ رہا کملی والا مہینے واسطے نہیں آ رہا کملی والا دناں واسطے نہیں آ رہا راتاں واسطے نہیں آ رہا کہن لگے جبریل کملی والا کنے دیر واسطے آ رہا ہے جبریل نے عرض کی تھی جبریل فرمان لگے کملی والا ساری رات واسطے نہیں آ رہا رات دے چھوٹے جے حصے وچ آ رہا جڑے والے جبریل نے اینا ہی فرمایا فرشتے کہن لگے جبریل ہزاراں سالاں دا سفر ہے کملی والا کدوں کدوں آوے گا کملی والا کنوں کنوں ملے گا اساں بھی کملی والے دی زیارت کرنی ہے جبریل نے عرض کیتی یا اللہ انہاں فرشتیاں تیرا یار ویکھنا ہے رات دے چھوٹے جے حصے چ کی بنے گا اللہ کریم نے فرمایا جبریل دس راتاں کنے بنائیاں عرض کیتی یا اللہ تساں بنائیاں نے فرمایا دن کون چاڑدا عرض کیتی یا اللہ تسی چاڑ دے ہو فرمایا جبریل ایک واری یار نو سدرا ٹپ لین دے نہ رات مکن دیواں گے نہ واپس جان دیواں گے فرمایا ایک بار یار نو آتے لین دیو اور نہ پھر رات مکن دیواں گے نہ واپس جان دیواں گے اچھا اچھا بولو سبحان اللہ ہن جبریل سارا کچھ سج سجا گیا جبریل فرماندے نے ساریاں تیاریاں مکمل
رب نے فرمایا جبریل حکم ہوئے رب جلیل، فرمایا جا او ویخ میرا نبی آرام پہ کر دے تو کملی والے نو لے کے نا تو میری بارگاہ دے وچ آ جا، میری بارگاہ چ آ جا۔ جبریل فرماندے نے میں سنیا تے اللہ کریم دی بارگاہ چ عرض کیتی میرے پروردگار میں کملی والے نو لین تے جاواں، پر تیرا محبوب ہے، تیرے یار تو کیڑی چیز تے لے کے آواں؟ جویں تیرا کملی والا بے مثل تے بے مثال ہے، اونچا اونچا بولو سبحان اللہ، تیرا یار بے مثل تے بے مثال ہے، تے سونے ربا انج دی کوئی بے مثل سواری بھی عطا کرنا جتے تھے میں تیرے یار نو لے کے آواں۔ میرے پروردگار نے فرمایا جبریل جنت جا، عرض کی یا اللہ پھر فرمایا جنت فلاں علاقے چ جاویں تے اوتھے نا 70,000 براق بنا کے رکھے ہے، 70,000 نورانی سواری ہے، وہ ایسی سواری ہے کہ دنیا دار نے وہ سواری کبھی دیکھی کوئی نہیں، اس سواری ورگی کائنات چ سواری ہے ہی کوئی نہیں۔ فرمایا جا ان نورانی سواری اتھوں لے کے تو میرے یار دی بارگاہ چ لگا جا۔ جبریل امین فرماندے نے جدوں میں گل بڑی عشق دی، مورخین نے مفسرین نے تاریخ لکھن والیاں تے سیرت نگاراں نے گل بڑی نبی کریم نال محبت تے وفاداری دی بیان فرمائی، ایمان تازہ ہو جاندا ہے۔ جبریل فرماندے نے میں جدوں براقاں دے علاقے چ آیا نا تے فرماندے نے سارے براق خوشیاں پہ کر دے، سارے براق خوشی منا رہے، جشن پہ کر دے، ہر براق خوشیاں پہ کر دے۔ جبریل امین فرماتے نے میں براقاں نو پوچھا تسی بڑے راضی ہو؟ براق کہن لگے جبریل اج کملی والا یار آئے، اسی سواس خوشیاں پہ کر دے ہیں، جشن پہ منا دے ہیں۔ جبریل فرماتے نے جڑا براق ویکھنا او براق ود تو ود سونا ہے، جڑا براق ویکھنا ہر براق دے وچ حسن بھی بڑا ہے، جوانی بھی بڑی ہے، طاقت بھی بڑی ہے۔ جبریل امین فرماتے نے میں براق ویکھی جا رہا ٹری جا رہا، حضرت جبریل فرماتے نے میں براق ویکھدا جا رہا ٹردا جا رہا۔ جبریل فرماتے نے اچانک میں ویکھیا انہاں براقاں دے وچ ایک براق انہیں اپنے گوڈیاں دے وچ سر دتا ہے، سارے براق خوشیاں پہ کر دینے، او براق کلا ہی پیا روندا ہے۔ حضرت جبریل فرماتے نے او روندا ہے، او دے تے حسن بھی کوئی نہیں، او دے تے جوانی بھی کوئی نہیں۔ حضرت جبریل فرماتے نے او سونا بھی ایڈا کوئی نہیں، او دے چ طاقت بھی کوئی نہیں۔ جبریل امین فرماتے نے جڑے ویلے میں اس براق دے قریب آیا میں انہوں پوچھیا کیوں پیا رونا ہے؟ اس براق نے سنیا انہیں عرض کی تھی جبریل میں اج دا نہیں رو رہا، مینوں 70,000 سال گزر گئے نے، میں پیا رونا وا۔ حضرت جبریل نے فرمایا کیوں پیا رونا ہے؟ کہنے لگا جبریل میں سنیا سی کملی والے نے براق کے سوار ہو کے عرشاں دا مہمان بننا ہے، جدوں دا اے سنیا ہے میں ادوں دا ہی پیا کملی والے دی بارگاہ وچ پیا رونا۔ جبریل امین نے فرمایا او تیری ساری برادری خوشیاں پہ کر دی ہے، تیری ساری برادری سج سجا کے کملی والے دا انتظار پہ کر دی ہے، ساری برادری کملی والے دو اڑیک وچ بیٹھی ہے، ساری برادری خوشیاں پہ کر دی ہے، جشن پہ کر دی ہے، تو پہ رونا ہے
او تینوں نہیں پتا رب دا یار یار آئے حضرت جبریل نے نہ فرمایا اس براق نے جبریل دے سامنے ہاتھ جوڑے تے کہنے لگا جبریل میں تو بھی پتا ہے کملی والا یار آئے پر اے جڑی میری برادری خوشیاں پہ کر دی اے بھی یار نو پہ منا دینے میں بھی یار منا رہا ہوں پر فرق نہ کوئی ہنس کے یار مناتا ہے کوئی رو کے منا لیتا ہے جبریل وہ بھی یار منا رہے نے یار میں نہیں منا رہا جبریل نے جدوں عشق ال ویکھیا نا یاد رکھو اے جڑا دین اسلام ہے نا اسلام دے الف تو لے کے میم تک دین اسلام نے محبت تے عشق دا پیغام دیتا ہے محبت دا پیغام دیتا ہے عشق دا پیغام دیتا ہے رب نے اس فرشتے نے رب دے فرشتے نے جدوں او دی محبت ویکھی نا او دا پیار ویکھی نا تے اونے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ کینو لے کے جاواں کیڑا لے کے جاواں رب نے فرمایا جبریل اج فیصلہ آپ ہی کر یا اللہ کیویں فرمایا جڑا میرے یار دی یاد دے وچ پیار ہوندا اے اونوں میرے یار دی بارگاہ چ لے جا اونوں میرے یار دی بارگاہ دے وچ لے جا عرض کیتی یا اللہ او دے تے حسن کوئی نہیں جوانی کوئی نہیں طاقت کوئی نہیں فرمایا اونوں ایک واری او دے کان چ کہہ او تینوں رب دے یار نے قبول فرما لیا یا اللہ حسن کوئی نہیں جوانی کوئی نہیں رب نے فرمایا میں دنیا نو دسنا چاہنا او جڑا میرے یار دی یاد دے وچ روندا ہے کملی والا اونوں قبول فرما لیندا ہے او جڑا رب دی یاد وچ روندا ہے جبریل فرماندے نے میں اس براق دے کان وچ آکھیا میں او دے قریب ہویا نا تے حضرت جبریل فرماندے نے میں او دے کان وچ آکھیا اٹھے ہوئے تینوں کملی والے نے قبول کر لیا جبریل فرماندے نے جڑے بلے میں او دے کان وچ نہ آکھیا جبریل فرماندے نے اونے اچانک اپنے پر پھڑے او دے حسن بھی آ گیا او دے جوانی بھی آ گئی جبریل فرماندے نے او براق بڑا سونا ہو گیا جبریل فرماندے نے اگے سارے او دے نال سونے نے اونے او سارے نال سونا پیا لگدا ہے اللہ کریم نے انہوں حسن بھی دے دیتا طاقت بھی دے دیتی جوانی بھی دے دیتی جڑے بلے جبریل نے آکھیا چل تینوں کملی والے نے قبول کر لے آئی انہیں اپنے مقدرہ والے ویکھیا تے کملی والے دی ذات والے ویکھیا تے عارفان دے سلطان نے تے ترجمہ فرمایا تے آپ فرماتے نے انہیں آکھیا میں پہنچی میرا دل پر سونا میں پہنچی میرا دل پر سونا تے میں کیویں اس نو وہی نام سونی
اوے سونی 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 وہی نام سونی نا کن پھلے اس براق نے آکھیا کملی والیا تو سارے نال سونا میں ماڑے نال ماڑی تے نالے رو کے کہن لگا نا میں سونی تے نا کن پھلے میں کیویں سنو وہاں ہو یا فکر ہمیشہ اور ایسی میرا کام ملوا ہو کتے روندی نہ مر جاواں فرمایا اے جڑا روندا ہی نا انہوں میرا یار دی بارگاہ چ لے جا انہوں آکھی اٹھ تینوں رب دے یار نے قبول کر لے جبریل فرماتے نے میں براق نو لیا نال تے میں کملی والے دی بارگاہ جا گیا ہن جدوں میں آیا تے رب دا یار آرام پیا کردا کملی والا ستا ہے عرض کی یا اللہ دروازہ آواز دے ڈائریکٹ آ جاتا ہے جبریل نہ تے بوئے دا محتاج ہے نہ آواز مارن دا محتاج ہے پر جدو کملی والے دی بارگاہ آ گئی نا تے اج جبریل نو بھی پتہ ہے کہ رب دا یار آرام پیا کردا ہے تے رب کولوں پوچھیا یا اللہ تو دس کہ جبریل تیرے یار دی بارگاہ وچ کیویں جاوے اور جبریل بھی اے پہ سوچدا ہے بارگاہ وڈی ہے تے ایتھے کتے بے ادبی نہ ہو جاوے جبریل نے جدوں اے نہ سنیا نا تے مسلمانوں اللہ کریم نے فرمایا جبریل چل چھت تے آ جا جڑے والے جبریل چھت تے آیا عرض کیتی یا اللہ ہن کی کرنا ہے اللہ کریم نے فرمایا جبریل جتھے میرا یار جس کمرے دے وچ لیٹیا ہے اوتھے سوراخ کرنا ہے مسلمانوں جبریل نے عرض کیتی یا اللہ سوراخ چہرے وال کراں یا پیراں وال کراں اللہ کریم نے فرمایا جبریل سوراخ میرے یار دے چہرے دے سامنے کرنا ہے عرض کیتی یا اللہ کملی والے دے چہرے دے اتوں سوراخ کرن دی وجہ کی ہے اللہ کریم نے فرمایا جبریل جدوں تو میرے یار نو اٹھانا ہے اساں یار دیاں اٹھن والیاں اداواں ویکھدیاں نے جبریل نے سوراخ کیتا جبریل میرے نبی دی بارگاہ دے وچ آ گیا ادھر کملی والا آرام پیا کردا ہے جبریل نے عرض کیتی یا اللہ ہن تیرے نبی نو ہلاواں فرمایا میرے یار نو ہلانا نہیں عرض کیتی یا اللہ کملی والے نو آواز دیواں فرمایا میرے یار نو آواز بھی نہیں دینی عرض کیتی یا اللہ کملی والے نو کیویں جگانا ہے اللہ نے فرمایا جبریل میرے یار دے پیراں والے آ جا جبریل کملی والے دے پیراں والے آیا عرض کیتی یا اللہ ہن کی کرنا ہے اللہ کریم نے فرمایا جبریل چل اپنے ہونٹ میرے نبی دے قدماں تے رکھ دے جبریل امین نے میرے نبی کریم دے قدماں تے ہونٹ رکھے عرض کیتی یا اللہ جڑے جبریل دے ہونٹ نے کافور دے بنائے نے عرض کیتی یا اللہ اج کملی والے دے قدماں تے رکھوا دتے اللہ کریم نے دس دیتا ہے
جبریل تو بڑیاں شاناں والا ہے، جبریل سارے فرشتیاں دا استاد تے امام ہے، 1,24,000 نبیاں دا صحابی ہے، 1,24,000 نبیاں دے پیغام لے کے آندا رہیا۔ جبریل تیری بڑی شان ہے، او تیرے ہونٹ کفور دے نے، پر جدے قدم پیا چومنا او میرے نور دا ہے۔ فرمایا جدے قدم پیا چومنا ہے نا او میرے نور دا ہے۔ جبریل دے قدماں دی ٹھنڈک میرے نبی نو پہنچی تے میرا نبی اٹھ کے بیٹھ گیا۔ رب نے فرمایا جے تیرے ہونٹ کافور دے تے یار نور دا ہے۔ جدوں حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے اس گل دا ترجمہ فرمایا نا تے آپ نے بڑا سونا جا رنگ پیش فرمایا تے آپ نے ترجمہ کیتا تے لکھیا تیری نسلیں پاک میں جا بچا نور کا، تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور کا، تیری نسلیں پاک میں ہے بچا بچا